Hafiz Production, an Islamic network. For more update, subscribe my channel and press the bell icon. حسین دا نگری فاطمہ دی محلہ حسین دا گرم ریت سی مسلح حسین دا کربل دی گرم ریت سی مسلح حسین دا حسین دا غازی جیا مجاہد کلا حسین دا حسین دا کسے آنے تینو تائیوں تجلا حسین دا جیڑا بھی جگ تے بن گیا
ذرا تو ویکھ لے سانگے حسین دے حاکم ذرا تو ویکھ لے سانگے حسین دے محمد دے نال نال ہے اللہ حسین دا محمد دے نال نال ہے اللہ حسین دا